اے نوح علیہ السلام جدو قوم نہ منی نوح علیہ السلام تے آپ نے بد دعا کی تھی اللہ نے تیزاب آ جائے یہ میری گل نہیں مان دے فرمایا کچھ کھلونے بناؤ نہ بنائے تے یا اللہ ہون کی کرا فرمایا نہ تے رنگ چاڑو جدو محنت نہ رنگ چاڑے اللہ ہون کی کرا فرمایا نہ ٹا دے کی بولو انہوں توڑ دو نوح علیہ السلام عرض کر دینی یا اللہ اینی محنت نہ بنوائے سنی تے پھر تو کیا انہاں تے رنگ چاڑ تے پھر میں رنگ بھی چاڑیا تے جے تڑوانے ہی سنی تھوڑا بولے ذرا تے یا اللہ پھر میرے کو جے تڑوانے ہی سنی تے بنوائے کیوں نے فرمایا نو تینوں اے تے دسنا چاہنا تو مٹی دے تھوڑا بول چھڑو یار تو چاند کھلونے بنائے تے تیرا توڑن تے دل نہیں کردا تے جس صورت نو میں آئے ہائے ہائے چار قسمہ ارشاد فرما کے بناوا تے میرا دل بھی نہیں کردا کہ جہنم چ ٹر جاوے انہاں نو گرک کردا وا تیرا کھلونے توڑن تے دل نہیں کردا تے جنوں قدرت نے اپنے ہتھاں نہ بنایا ہوے تے فرمایا میں کیویں چاہنا کہ انہاں نو گرک تباہ برباد کردا وا تو میرے پیارے بزرگوں پیاری اسلامی بھائیو اے جڑی تصویر جنوں اکسن بنایا بڑی توجہ اے دے وچ ایک صورت ماں دی بھی رکھی تھوڑا بولو ذرا آئے تے ایک صورت باپ دی بھی رکھی کی دی بولو باپ دی بھی رکھی گئی کیونکہ آج میرے دوست بزرگوں اے حاجی محمد سرور صاحب اس دنیا فانی چلے گئے سلطان سبانی اور غلام ربانی صاحب دے والد صاحب اس صورت وچ ایک صورت ماں دی رکھی ایک صورت باپ دی رکھی میں بڑا سنبھل کے بڑا آستہ جیا پیار نے ایک جملہ کہنے لگا توجہ چاہنا حاجی صاحب شاہ صاحب کائنات دے سمندران دا پانی خشک ہو سکتا ہے لیکن اس بوڑے باپ دے سینے اندر جڑا دل ہے نا اس دل وچ اولاد دی محبت دا پانی کدی خشک نہیں ہو سکتا تسی جان دے حاجی صاحب جو فوت ہو گئے اورنگزیب صاحب ہیں پتر پردیس وچ سی پھس گیا وہ مینوں مل دے رہندے سن اکثر تے جدوں ویکھنا تے پریشان تے نڈال کائنات دے کسے شجر دے سائے تھلے بیٹھ کے او انسان نو راحت نہیں ملدی جیڑی باپ دے قدماں وچ انسان نو بیٹھ کے ملدی ہے اس باپ دی قدر دا پتہ اودوں چلدا ہے جدوں اے دا سر تے سایہ اٹھ جاوے اور اللہ دی قسم اگلا جملہ بڑا قیمتی انسان جس منصب تے پہنچ جائے جس عہدے تے پہنچ جائے کائنات دے لوگوں مختلف القابات دے کے آواز مارن لوگاں دے لقب دین چ دکھلاوا ہو سکدا ہے پر جیڑا لقب باپ نے رکھیا ہوندا ہے جس لقب چ تیرا بوڑا باپ تینوں آواز مارے اس باپ دی اس آواز جڑی مٹھاس ہے جڑا سکون ہے وہ کائنات دے کسے لقب آواز سکون نہیں تو پھر مدنی سلطان نے فرمایا آؤ اسی دسنے باپ دا مقام کی ہے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ حضرت ابو طلحہ حاضر ہوئے عرض کر دینے واللیل دی ظلفا والیا وضحا دے مکھڑے والیا آقا پہلے تساں دسے اماں دے قدماں تھلے جنت آقا اپنے دی مقام کی والد دا مقام کی میرے کریم نے فرمایا غلامو اپنے دا مقام ہے اکثر صورت دا مقام ہے فرمایا میرے کریم علیہ السلام نے فرمایا ماں دے قدماں تھلے تیری جنت رکھی ہے جن جنت دے دروازے دی زیارت کرنی ہوئے آقا جی کی کریے فرمایا الوالد اوسط ابواب الجنہ جامعہ ترمذی پڑھ لیا وہ جلد نمبر 2 حدیث نمبر 3416 ہے راوی حضرت ابی خریر عبداللہ بن مسعود نے میرے پاک پیغمبر نے فرمایا الوالد اوسط ابواب الجنہ جن جنت دے دروازے دا بوسہ لینا ہے جن جنت دے دروازے دی زیارت کرنی ہوئے آقا جی کی کریے فرمایا الوالد اوسط ابواب الجنہ اتواڈا بابا جنت دے دروازے وچ جیڑا مین دروازہ ہے او تیرا باپ ہے تیرا باپ ہے میرے کریم نے فرمایا او تو کعبے دا حاجی بھی ہوے مسجد دا نمازی بھی ہوے قرآن دا قاری بھی ہوے میدان دا غازی بھی ہوے پاویں میرا صحابی بھی ہوے تے جے پتہ کرنا ہی
خدا بھی تیرے تے راضی حاجی بھی ہوویں تے تو عمرے تے عمرہ بھی کیتا ہوویں تے جے تیرا بابا تیرے تے ناراض ہے تے تیرا رب بھی تیرے تے ناراض ہے میرے دوست بزرگوں اے والدین دوویں اولاد واسطے میرے دوست بزرگوں عظیم نعمت نے لیکن آؤ سنو جدو ایک ٹر جان کی بولیے جدو دنیا تو چلے جامن میرے کریم نے فرمایا اولاد زمے 4 حقوق نے کنے بولو 4 حقوق نے والدین دے آقا جی کیڑا فرمایا پہلا حق اولاد دائے پتر دائے وے کہ اپنے ماں باپ دے نماز جنازہ میں شرکت کرے کی بولیے کوئی شرعی مجبوری نہ ہوگی تے شرکت کی جائے تے فرمایا افضل ہے وے باپ فوت ہو جائے پتر غسل دوے ایسا کیجی بیٹا غسل دوے اگر جتنے جوان بیٹھے اگر کسی نے غسل نہ بھی آندہ ہوئے آپ اپنے امام صاحب نو کول بٹھاؤ کہ وہ امام صاحب تسی ساڑے قریب کھڑے رہو تو اسا نو دس دے رہو ترتیب اسی غسل دینے ہیں تو جیڑی کفیت پتر نو ہونی ہے تھوڑا بولو نا ذرا وہ میں اگر کسی دے باپ نو جا کے غسل داواں تو کفیت میری نہیں بننی پاویں میں جتنا بھی متقی تے پرہیزگار ہوا کیونکہ میرا پریکٹیکل ہو چکا ہے اس بات پہ 13 سال قبل جب والد صاحب فوت ہوئے کئی لوگاں دے نماز جنازے پڑھاون دا موقع ملیا کئی لوگاں نو غسل دیون دا موقع ملیا لیکن جیڑی کفیت اپنے باپ نو غسل دیندے یا اپنے باپ دی نماز جنازہ پڑھاندے ہیں جیڑی کفیت بیٹے دیے وہ کسے اور دی نہیں ہو سکتی تو فرمایا پہلا حق اولاد دا ہے اپنے ماں باپ دا نماز جنازہ شرکت کرے سنا دوسرا تو فرمایا دوسرا حق ہے اولاد دا جیڑا ماں باپ دے سر تے قرض ہوے کی بولیے قرض ہوے اولاد اس قرض نو ادا کرے تیسرا حقوق اولاد دا اے وے کہ جیڑے انہاں دنیا دے وعدے کیتے نا وہ نصیحتاں کیتیاں نے اولاد انہاں نصیحتاں نو پورا کرے تے چوتھا حق اولاد دا اے وے ایک دن دعا نہیں بخشش دی 2 دن نہیں 3 دن نہیں بلکہ کثرت نال اپنے ماں باپ دی بخشش دی دعا کردے رہون اور جڑا کثرت نال اپنے ماں باپ دی بخشش دی دعا کردا ہے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اولاد دی دعا دی برکت نال اللہ تعالی ماں باپ دا بیڑا پار فرما دیندا ہے تو میرے پیارے بزرگوں میرے اسلامی بھائیو اللہ اکبر ایک نظریے نہ دیکھا جائے تے ماں نال باپ دا مقام بڑا ہے اللہ نے سب تو پہلے بنایا مائی ہوا نو یا بابیراں نو بابیراں نو علماء فرماندے نے اس نسبت نال ابے دا مقام بڑا ہویا دوسری بات ہے جی صاحب اللہ تبارک و تعالی نے سجدہ کینوں کرایا